آگے بڑھنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے۔ اللہ تمہاری کعبہ تو دکھا دے تے توڑ تینوں کیڑی گل دی۔ اللہ نے قرآن دا دوسرا مقام فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ پاک کی فرماندے نے اے جڑیاں نبی دیاں بیویاں نے اہل بیت دے اندر شامل نے، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں لگ دیاں نے۔ اس طرح گل کر دیئے تے گل غلط نہیں ہوئے گی۔ ماں جی سیدہ خدیجہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی سیدہ سودا مومنہ دی ماں لگ دیئے، ماں جی سیدہ عائشہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی سیدہ حفصہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی سیدہ زینب مومنہ دی ماں لگ دیئے، ماں جی سلمہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی خدیجہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی سیدہ زینب بنت جاش مومنہ دی ماں لگ دیئے، ماں دی جویریہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی صفیہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی ام حبیبہ مومنہ دی ماں لگ دیئے، ماں جی میمونہ مومنہ دی ماں لگ دیئے۔ اے جنیاں میرے پاک پیغمبر دیاں بیویاں نے، اے ساریاں مومنہ دیاں ماواں لگ دیاں نے۔ وقت اجازت نہیں دیندا نہیں تے جھڑیاں لا دینیاں سن۔ آ سونے آج ایک ماں دا تذکرہ کر کے گل نوں اگے لے کے چلیے۔ ذکر کیڑی ماں دا شروع ہون لگا؟ ماں جی سیدہ طیبہ طاہرہ مطہرہ زکیہ حافظہ عالمہ امی عائشہ صدیقہ رضی اللہ عنہا۔ ماں جی عائشہ دا ذکر کرن لگے ہاں، توجہ میری طرف رکھو، میرے وال دیکھو، میں تہاڈے واسطے محنت کر کے لے آیا، تسی میرے وال دیکھو، میں تہاڈے وال دیکھا، مینوں بھی پتہ لگے میں کچھ بیان کر رہا ہاں، تہانوں بھی پتہ لگے تسی کوئی سن رہے ہو۔ بھائیو جاگ کے بیٹھو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دا ذکر ہے۔ اج کسے وڈیرے دے چودھری دے وڈے دا ذکر کیتا جائے تے لوگ بڑے غور نہ سن دے نے، لو جی یہ ساڈا چودھری سی، یہ ساڈا ایم پی اے ایم این اے میں، ادھر ذکر میں پاک محمد دے گھر دا کر رہے ہیں۔ ذرا توجہ تسی کرنی ہے، کنہ دا ذکر ہو رہا؟ ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ ایک کون ماں جی نے؟ اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا، ان دی تفسیر ماں جی عائشہ صدیقہ نے۔ اللہ پاک نے قرآن دے اندر کی فرمایا؟ اللہ فرمان دینے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ اللہ فرمان دینے محبوب سونے جیڑا بندہ اللہ کو ڈر گیا، فرمایا دو جنتاں دے واسطے رکھ دیتیاں نے، دو جنتاں انہوں ملن گیاں جڑا میرے کو ڈر گیا۔ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اللہ کو ڈرن والا دو جنتاں دا قدار ہوئے گا۔ میرے پاک پیغمبر دا شہر مدینہ ہے، دعا کرو اللہ زیارتاں کروا دے وے، اللہ اپنی رحمت دے نال مکے مدینے دیاں زیارتاں کروا دے۔ سونے میرے استادہ نے کہہ دیتا محبت دی بولی پا دئیے، مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے، اللہ ساڈے ویزے لوا دے مکے مدینے دے، مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے۔ مکے شہر دیاں کیا باتاں نے، مکے شہر دیاں کیا باتاں نے، طیبہ دیاں روشن راتاں نے، جدوں امتی پڑھ دے نعتاں نے، دکھ مٹ جاندے نے سینے دے، اللہ ساڈے ویزے لوا دے مکے مدینے دے،
مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے اوئے اتھے خوف نہ کوئی خطرے نے اتھے خوف نہ کوئی خطرے نے کھجیاں دے سوہنے پترے نے رے ڈگ دے اوتھے قطرے نے میرے پاک نبی دے پسینے دے اللہ ساڈے ویزے لوا دے مکے مدینے دے مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا شہر مدینہ ہے تے میرے پاک پیغمبر اپنے گھر دے اندر تشریف لے کے آئے ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں نے تے رو رہیاں نے آقا فرماندے نے ماں یبکی کا یا عائشہ رونا کیڑی گل دا ہے عائشہ پیاری ہے کیوں رو رہی ہیں میری حمیرہ کیوں رو رہی ہیں میری عائش کیوں رو رہی ہیں امی عائشہ صدیقہ فرماندیاں نے ذکرت موتی میرے پاک محبوب پیغمبر جند جیوی میرا لال پیغمبر جوانیاں مانے میرا سونا پیغمبر تیری زندگی دا داغا لمحہ ہوئی میرا لال پیغمبر محبوب سونے عائشہ نو موت یاد آ گئی ہے آج موت یاد کر کے ماں عائشہ رو رہیاں نے پتہ چلے قرآن اللہ نے اتاریا تفسیر نبی دے گھر دے اندر اللہ فرماندے نے والی من خافا مقام ربی جنتان جیڑا ڈر گیا میں جنتاں دا وارث بناواں گا ماں عائشہ اپنے گھر دے اندر بیٹھ کے روندیاں نے یار کیوں تینوں شرم نہیں آندی زبان چلان لگیاں کیوں تینوں اللہ کو ڈر نہیں لگدا زبان استعمال کرن لگیاں او تے پاک نبی دی پاک بیوی سی او تے طیب نبی دی طیب بیوی سی او تے قاری نبی دی قاریہ بیوی سی حافظ نبی دی حافظہ بیوی سی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آتے انہیں امی عائشہ دا ذکر ہوئے نا تے میرا دل نہیں کردا میں ترانہ بول کے اگے نہ جاواں کی شان دسامی عائشہ دا کی شان دسامی عائشہ دا جندی شان دے وچ قرآن آیا جندے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے تے بیٹی پاک صدیق دیے اس تے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے